اللہ دی ذات کولو دعا ہے کہ جس طرح اج اسی اس مسجد دے اندر اکٹھے ہاں، کل قیامت دے دن حوض کوثر تے بھی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول اکٹھے فرمائے ہے گا جے دل کے کوئی نہیں۔ اللہ تعالی قاری ابو بکر ساکی صاحب اور فوجی منشا صاحب، سر محمد حسین بٹی صاحب اور میرے علاقے دے بزرگ قائدین اسٹیج دی زینت بنے ہوئے نے۔ اللہ تعالی انہاں دی عمر علم دے اندر برکتاں فرمائے۔ تکبیر اللہ اکبر۔ حاجت روا مشکل کشا اے خدا، راہ برو رہنما حضرت مولانا الیاس مدنی۔ انشاءاللہ وقت مختصر ہے، حمد و نعت تہاڈے سامنے پیش کر کے اجازت چاہواں گا۔ تیرے نام تو شروع کیتی گل مولا، تیرے نام تو شروع کیتی گل مولا، تیرے ہاتھ وچ لجاں ساریاں نے، تے تیرے آسرے تے تیری سو ربا، بنا پرا اڑاریاں ماریاں نے، تے جنہ تیرا ڈر مولا کریم چھڈ دتا، انہاں جتیاں بازیاں ہاریاں نے، تے بنا جاگ تو دودھ نہیں جم سکیا، بنا جاگ تو دودھ نہیں جم سکیا، اساں کیتیاں کوششاں ساریاں نے، اساں کیتیاں کوششاں ساریاں نے۔ چند جملے حمد باری تعالیٰ دے پیش کراں گا، محبت نال ذوق شوق نال سماعت فرمانا ہے کہ دم دم میرا خدائے، ہر دم میرا خدائے، جنہ دا دم دم خدائے، ایک باری محبت نال کو سبحان اللہ، انج طرح گل نہیں بندی، ذرا محبت دے نال کو سبحان اللہ۔ دم دم میرا خدائے، ہر دم میرا خدائے، مشکل دی ہر گھڑی وچ، مشکل دی ہر گھڑی وچ، ہمدم میرا خدائے، دم دم میرا خدائے، ہر دم میرا خدائے۔ اور بہت ہی خوبصورت جملہ، اور ہو کے خدا دا منگتا، ہو کے دنیا دار دا نہیں جناب، کسے دنیا دار حاجت روا مشکل کشاواں دا نہیں، بلکہ اس حقیقی حاجت روا تے مشکل کشا دا منگتا، اور ہو کے خدا دا منگتا، منگا میں کیوں کسے تو، ہو کے خدا دا منگتا، منگا میں کیوں کسے تو، کیونکہ کردہ ہے میرا یارو یارو یارو، کیونکہ کردہ ہے میرا یارو، ہر کم میرا خدا ہے، دم دم میرا خدا ہے، ہر دم میرا خدا ہے۔ توجہ کرنا، بہت ہی خوبصورت پیارا جملہ۔ اور جدو اسماعیل رگڑے، جدو اسماعیل رگڑے اپنی زمین تے ایڑی، جدو اسماعیل رگڑے اپنی زمین تے ایڑی، پیراں چ جاری کردا کردا کردا، پیراں چ جاری کردا، زمزم میرا خدا ہے، دم دم میرا خدا ہے،
ہر دم میرا خدا اے اور ازما کے ویکھ رب نو ازما کے ویکھ رب نو اے دوست اوکھے ویلے ازما کے ویکھ رب نو اے دوست اوکھے ویلے ہر دم تے ہر کسی دا ہر دم تے ہر کسی دا مشکل کشا خدا اے دم دم میرا خدا اے ہر دم میرا خدا اے اور چند جملے نعت رسول مقبول دے پڑھ کے اجازت چاہواں گا کہ کس قدر ہے بنایا حسین مصطفیٰ محبت نال ماشاءاللہ میرے استاد محترم میرے جناب محسن مولانا سردار علی سردار صاحب جلوہ فروز ہو گئے نے اللہ تعالیٰ انہاں دی عمر دے اندر برکت فرمائے اللہ اکبر اللہ محبت دے نال سبحان اللہ بھی کہہ دینی ہے کس قدر ہے بنایا حسین مصطفیٰ مصطفیٰ جان دے یا خدا جان دے کس قدر ہے بنایا حسین مصطفیٰ مصطفیٰ جان دے یا خدا جان دے اس دی عظمت سمجھ وچ کیویں آسیا اس دی عظمت سمجھ وچ کیویں آسیا روز محشر جو رب نو منا جان دے کس قدر ہے بنایا حسین مصطفیٰ مصطفیٰ جان دے یا خدا جان دے اور جس دی زلفان واللیل آنکھے خدا والقمر ہے پشانی تے مکھ والضحا مولانا الیاس مدنی صاحب توجہ فرمانا ہو کہ نعت خانہ خطیباں دے وس وچ نہیں آ نعت خانہ خطیباں دے وس وچ نہیں آ اس دی تعریف قرآن سنا جان دے کس قدر ہے بنایا حسین مصطفیٰ مصطفیٰ جان دے یا خدا جان دے اور بہت ہی خوبصورت جملہ توجہ کرنا کہ سائیں دے دربار عالی دی کیا بات ہے سائیں دے دربار عالی دی کیا بات ہے جتھے تل دی اوقات تے ذات ہے بام حبشے چوکدا غلام وجے بام حبشے چوکدا غلام وجے اس کو کعبے دی چھت تے جڑا جان دے کس قدر ہے بنایا حسین مصطفیٰ مصطفیٰ جان دے یا خدا جان دے السلام علیکم